ثنا گو پتا پتا ہے خدایا دم بدم تیرا، ثنا گو پتا پتا ہے خدایا دم بدم تیرا، یہ زمین و آسمان تیرے ہیں موجود و عدم تیرا، جو دنیا میں تیرا کھا کر تیرا شکوہ کریں یا رب، تعجب ہے کہ ان پر بھی رہے لطف و کرم تیرا، اجڑ گیا وہ باغ جس کے ہزاروں مالی تھے، اجڑ گیا وہ باغ جس کے ہزاروں مالی تھے، سکندر جب گیا دنیا سے تو دونوں ہاتھ خالی تھے، یہی مسجد یہی کعبہ یہی گلزار جنت ہے، یہی مسجد یہی کعبہ یہی گلزار جنت ہے، چلے آؤ مسلمانوں یہی تخت محمد ہے۔ اللہ رب العزت جل وعلا دی حمد و ثنا دے بعد بڑی محبت دے نال اللہ تعالی دے لاڈلے تے پیارے حبیب حضور نبی اکرم شفیع اعظم فخر آدم و بنی آدم، بے کساں دے کس بے بساں دے بس، بے چاریاں دے چارہ بے سہاریاں دے سہارا، یتیماں دے حامی غریباں دے والی، شفیع المذنبین رحمت للعالمین، دو جہاں دے بادشاہ شہنشاہ عرب و عجم، کون و مکان دے سردار، خدا دی ساری خدائی دے مالک و مختار، احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ درود و سلام دا نذرانہ عقیدت پیش کر لو۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا و شفیعنا محمد مبارک وسلم، الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ، الصلاة والسلام علیک یا رحمت للعالمین وعلی آلک و اصحابک یا خاتم النبیین، الصلاة والسلام علیک یا نبی اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا نور اللہ۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا اور اس دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ درود و سلام دا نذرانہ عقیدت پیش کرن دے بعد اس خالق تے مالک دا کروڑ ہا شکر ہے جس نے اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دے امتی بنایا، طرح طرح دیاں نعمتاں دے نال نوازیا، اور اج نماز جمعہ دی حاضری واسطے مینوں تانوں مسجد وچ آن دی توفیق بخشی۔ حضرت محترم پنجویں پارے دی آیا کریمہ دا کچھ حصہ تواڈے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا، دعا ہے کہ اللہ تعالیٰ اس آیا کریمہ دے تحت حق بیان کرن دی سن سنا کے مینوں تانوں عمل دی توفیق عطا فرمائے، اور اج دے اس ذکر خیر نو قبول فرما کے میرے تواڈے ساریاں دیاں قبراں دے روشن تے منور ہون دا سامان بنائے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، یا ایھا الذین آمنو، اے ایمان والو، اطیعوا اللہ و اطیعوا الرسول، اطاعت کرو اللہ دی اور اطاعت کرو رسول دی، اطاعت کرو اللہ دی اور اطاعت کرو رسول دی۔ اس آیا کریمہ دے اندر اللہ تعالیٰ نے ایمان والیاں نو خطاب فرمایا، اللہ عز و جل دی اطاعت کرو اور اس دے پیارے حبیب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرو، کیونکہ اس واسطے پوری کائنات وچ اللہ دے سوا کوئی دوسرا معبود نہیں، اللہ دے سوا کوئی
دوسرا معبود نہیں، لیسا کمثلہ شیء، کوئی بھی شے اس دی مثل نہیں۔ اور فرمایا رسول دی اطاعت کرو کہ کائنات وچ اس دے رسول جیسا کوئی اور ہے ہی نہیں۔ اللہ دی اطاعت کرو اور اس دے رسول دی اطاعت کرو، کیونکہ اس جیسا کوئی معبود نہیں، او دے ورگا کوئی معبود نہیں، اے دے ورگا کوئی عابد نہیں، او دے ورگا کوئی مسجود نہیں، اے دے ورگا کوئی ساجد نہیں، اس جیسا کوئی محب نہیں، اے دے ورگا کوئی محبوب نہیں، او دے ورگا کوئی چاہن والا نہیں، اے دے ورگا کوئی چاہیا ہویا نہیں۔ جتھے تک اس دی کبریائی ہے اتھے تک اس دی مصطفائی ہے۔ دیکھو او مشرق والیاں دا رب، اے مشرق والیاں دا نبی، او شمال والیاں دا رب، اے شمال والیاں دا نبی، او جنوب والیاں دا رب، اے جنوب والیاں دا رب، او مغرب والیاں دا رب، اے مغرب والیاں دا رب ہی، اور او جبریل دا رب، اے جبریل دا نبی، او میکائیل دا رب، اے میکائیل دا نبی، او اسرافیل دا رب، اے اسرافیل دا نبی، او اسرائیل دا رب، اے اسرائیل دا نبی۔ جتھے تک اس دی کبریائی ہے اتھے تک اے دی مصطفائی ہے۔ اس واسطے کسی شاعر نے آکھیا نا، جتھوں تک کبریائی کبریا دی، جتھوں تک کبریائی کبریا دی، اوتھے تک مصطفی مصطفیٰ دی۔ جتھوں تک کبریائی کبریا دی، اوتھے تک مصطفی مصطفیٰ دی۔ غلامی دے سوا تو کچھ بھی نہ منگی، غلامی دے سوا، غلامی دے سوا تو کچھ بھی نہ منگی، بڑی شان محمد دے گدا دی۔ حضرت محترم اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ اے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم فرما دیو، لوگاں نو فرما دیو، اگر تساں اللہ دے نال محبت کر دیو، اللہ دے نال محبت رکھ دیو، تو پھر میری تابع داری کرو۔ جدوں میری تابع داری کرو گے تو اللہ تواڈے نال محبت فرمائے گا، صرف محبت ہی نہیں فرمائے گا، تواڈے گناہ بھی بخش دے گا، کیونکہ وہ بخشن والا رحم کرن والا ہے۔ کعب بن اشرف یہودی تے اس دے ساتھیاں نے، کعب بن اشرف یہودی تے اس دے ساتھیاں نو میرے تے پیارے حبیب تواڈے میرے تواڈے حبیب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے دین دی دعوت دیتی۔ جدوں دین دی دعوت دیتی تے کہنے لگا، نحن ابناء اللہ و احباہ، اساں اللہ دے بیٹے ہیں اور اس دے پیارے ہیں۔ تو اللہ تعالیٰ نے اس وقت یہ آیا کریمہ نازل فرمائی، پیارے حبیب صلی اللہ علیہ وسلم انہاں نو دس دیو جڑے تواڈے دامن رحمت نو چھوڑ کے میرے تک پہنچنا چاہتے نے، تواڈے دامن رحمت نو چھوڑ کے کدے بھی نہیں پہنچ سکتے۔ اگر پہنچنا چاہتے نے تے تواڈی تابع داری کرن، جدوں تواڈی تابع داری کرن گے تے میں پھر انہاں دے نال خود خدا محبت کراں گا، محبت ہی نہیں بلکہ انہاں دے گناہ بھی معاف کر دیواں گا۔ بلکہ حضور دے غلاماں تو قیامت والے دن حضور دی زیارت بھی نصیب ہوے گی تے حضور دی رفاقت بھی نصیب ہوے گی۔
امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا سوائے منکر دے سب جنت میں جان گے، سوائے منکر دے سارے لوگ جنت میں جان گے۔ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین نے عرض کی تھی یا رسول اللہ منکر کون ہے؟ فرمایا جس نے میری اطاعت کی تھی وہ جنت میں جاوے گا، جس نے اطاعت نہ کی تھی وہ منکر ہے۔ تے خوش قسمت نے وہ لوگ جڑے اللہ دی بھی اطاعت کرتے ہیں تے اللہ دے رسول دی بھی اطاعت کرتے ہیں، تے انہاں نوں قیامت والے دن پاک تے نیک لوگاں دا ساتھ نصیب ہوئے گا۔ اللہ تعالیٰ نے اپنے پاک کلام قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، جو اطاعت کرے اللہ دی اور اس دے رسول دی، فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ، انہوں قیامت والے دن انہاں لوگاں دا ساتھ نصیب ہوئے گا۔ کیڑے لوگ؟ انبیاء، صدیقین، شہداء اور صالحین اولیاء اللہ دا ساتھ نصیب ہوئے گا۔ آگے فرمایا وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا، فرمایا کیڑے ہی اچھے ساتھی نے، انہاں دا ساتھ چنگا ہے کیونکہ یہ چنگے لوگ نے، اللہ دے نیک تے مقبول نے۔ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا، فرمایا کیسے ہی اچھے ساتھی۔ دیکھو اس دنیا میں حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کائنات دا ذرہ ذرہ جاندا ہے سوائے کافر اور جنہ دے، سوائے کافر جنہ اور انسانہ دے، کائنات دا ذرہ ذرہ جاندا ہے کہ انی رسول اللہ، میں اللہ دا رسول ہاں، میں اللہ دا رسول ہاں، سوائے کافر جنت انسان دے۔ تو یاد رکھو انسانی غفلت وچ پایا جا رہا، ورنہ کائنات دا ذرہ ذرہ حضور علیہ الصلوۃ والسلام دی اطاعت کرتے ہیں، حضور دی کائنات دا ذرہ ذرہ اطاعت کرتا ہے، ایک ساڈے وچ ہی غفلت پائی جاتی۔ دیکھو چاند کی، سورج کی، پتھر کی، حجر کی، شجر کی، یہ سب حضور دی اطاعت کرتے ہیں، حضور دے فرما بردار نے، کرتے ہیں مہر و ماہ اطاعت رسول کی، مہر و ماہ چاند تے سورج کرتے ہیں مہر و ماہ اطاعت رسول کی، جاری ہے جہاں میں حکومت رسول کی۔ حضرت محترم مشرکین مکہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ آئے، آ کے کہن لگے اگر یہ چند دو ٹکڑے کر کے وکھا دیو، اگر تساں سچے نبی ہو تے چند دو ٹکڑے کر کے وکھا دیو۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر یہ چند دو ٹکڑے ہو گیا تے واقعی تساں ایمان لے آؤ گے؟ کہنے لگے کیوں نہیں، اگر چند ٹکڑے ہو گیا اساں ضرور ایمان لے آواں گے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے کھڑے کھڑے 14ویں رات دا چند دے پورے شباب دے نال چمک رہا ہے، شہادت دی انگلی دے نال چند وال اشارہ کیتا۔ حضرت ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے چند دو ٹکڑے زمین تے آ گیا، ایک ٹکڑا پہاڑ دے اتے ڈگا، دوسرا پہاڑ دی دوسری جانب جا کے ڈگا۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا اشہدو، لوگو گواہ ہو جاؤ، سورج الٹے پاؤں پلٹے، چاند اشارے سے ہو چاک، سورج الٹے پاؤں پلٹے، چاند اشارے سے ہو چاک، اندھے منکر دیکھ لے قدرت رسول اللہ کی، اندھے منکر دیکھ لے قدرت رسول اللہ کی۔
اس طرح میرے پیارے دوستوں، بزرگوں، عزیزوں، حضرت علی المرتضیٰ حیدر کرار رضی اللہ تعالی عنہ مقام صبحا تھے، ایک جنگ تو واپسی تے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نال نے اس مقام جس دا نام ہے صبحا مقام تے حضور علیہ الصلوۃ والسلام ٹھہر گئے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ دی گود وچ سرے انور رکھ کے محو خواب ہوئے۔ او کیوں جیا مقام ہوئے گا؟ حضرت علی دی گود تے نبیاں دے سردار دا سرے، نبیاں دے سردار دا سارے۔ کسی شاعر نے اس طرح نقشہ کھینچا، زمین پہ عرش اعظم کے نشان معلوم ہوتے ہیں، زمین پہ عرش اعظم کے نشان معلوم ہوتے ہیں، علی کی گود میں دونوں جہاں معلوم ہوتے ہیں۔ عصر دا وقت گزر رہا ہے، حضرت علی نے نماز ادا نہیں کی سی، امام الانبیاء نے ادا فرما لی سی۔ حضور دی اکھ لگ گئی، محو خواب ہو گئے، سورج ڈبدا جا رہا ہے، کدے ڈبے سورج ول ویکھدے نے، کدے حضور دے مبارک چہرے ول دیکھدے نے۔ دل وچ خیال آندا ہے کہ نماز عصر قضا ہو رہی ہے، پھر دل وچ خیال آندا ہے کہ حضور دے آرام وچ خلل پیدا ہو جاوے گا، جے خلل پیدا ہو جاوے گا تے ایہو جی نماز پھر منہ تے مار دتی جاوے گی، کیونکہ سمجھدے سن کہ اللہ دے رسول دی اطاعت خداوند کریم دی اطاعت ہے۔ ڈبے سورج ول دیکھدے نے، کدے حضور دے چہرہ انور ول دیکھدے نے، اکھاں وچ آنسو آ گئے، نماز قضا ہو گئی تے اکھاں وچ آنسو آ گئے۔ ہن اساں بھی دیکھیے حضرت علی دی ایک نماز قضا ہوئی، اکھاں وچ آنسو آ گئے تے سانو پرواہ ہی کوئی نہیں۔ اُداں اساں حضرت علی دے بڑے عاشق تے محب بنتے ہیں، علی علی کردے ہیں، محبت علی دا دعویٰ کردے ہیں۔ محبت وچ سچا تو ادوں ہی ہو سکتا ہے نا محبوب دے نقشے قدم تے بندہ چلے۔ دوسرے اب علی دے تو نعرے وہی مار دیں جڑے بھنگ گوڑ دے بیٹھے ہوندے نے، گوڑ گوڑ پی تیرا ٹھنڈا ہوئے جی، نہ کوئی پتر نہ کوئی دی، تینوں کسے نال کی علی حیدر۔ مولوی بشیر صاحب فوت ہو گئے نے، اللہ تعالیٰ انہوں دی بخشش فرمائے۔ اور دس دے بھی نور شاہ ولی فیصل آباد اتنے چلے گیا تے اتنے ملنگ کنے سارے بیٹھے سن بھنگ گھوٹن دے تے کہندے جدوں مینوں دیکھے نا مولوی آ گیا تے انہاں دے وچ ایک مولیا علی حیدر تے میں آکھا سا کیڑا منکر ہاں، میں بھی آکھیا مولا علی مدد۔ او ملنگ کہندا اوئے مر جائے مولوی تے سانو کوئی نہیں پرواہ ہے، مر جائے مولوی تے سانو کوئی نہیں پرواہ ہے، مر جائے ملنگ تے ساری دنیا تباہ ہے۔ اے ملنگ نا، محبت علی دا دعویٰ کیتا جائے تے علی دے نقش قدم تے بھی چلے گا، پھر محبت وچ بندہ سچ ہے۔ نماز قضا ہو گئی، اکھاں وچ آنسو آ گئے، آنسو ڈگے چہرہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے۔ حضور نے چشمان مبارک کھولیاں تے فرمایا ما یبکی کا یا علی، اے علی تینوں کیڑی چیز نے رلایا ہے؟ حضرت علی رضی اللہ تعالی عنہ عرض کردے نے حضور عصر دی نماز قضا ہو گئی، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے ید اللہ فوق ایدیہم والے نوری نوری تے گورے گورے ہاتھ اللہ رب العزت دی بارگاہ وچ اٹھا کے دعا کی تھی، اللہم انہو کان فی طاعتک و طاعت رسولک فردو علیہ الشمس، اے اللہ علی تیری تے تیرے حبیب دی اطاعت وچ سی، تیری تے تیرے رسول دی اطاعت وچ سی، انہاں دے واپسے سورج نو واپس لوٹا دے،
امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے دعا کی تھی سورج ڈبے مقام تو واپس اثر دے مقام تے آ گیا. معلوم ہویا سورج بھی حضور دی اطاعت کرتا ہے. سورج بھی حضور دی اطاعت کرتا ہے, چند بھی حضور دی اطاعت کرتا ہے, اے درخت بھی حضور دی اطاعت کرتے ہیں. درخت بھی حضور دی اطاعت کرتے ہیں, پتھر حضور دی اطاعت کرتے ہیں. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ ایک عرابی حاضر ہوئے, عرض کیتی آقا اگر کوئی مینوں معجزہ وکھاؤ تو میں ایمان لے آواں گا. تو فرمایا تو ایمان لیا تو معجزہ دیکھ نہیں. فرمایا پڑھنا. کہنے لگا معجزہ دکھاؤ. فرمایا کی معجزہ دیکھنا چاہنا ہے؟ کہنے لگا او سامنے جڑا درخت کھڑا ہے نا وہ چل کے اتنے تواڈے کول آ جاوے تو میں من جاواں گا تساں اللہ دے سچے رسول ہو. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر تو ہی چلا جا تے انہوں جا کے کہے محمد بدعوکا, محمد صلی اللہ علیہ وسلم تینوں بلا رہے ہیں, تینوں بلا رہے ہیں. او عرابی گیا درخت دے کول جا کے انہوں مخاطب ہو کے کہنے لگا تینوں اللہ دے محبوب بلا رہے ہیں. جدوں درخت نے چھڑیا سنیا, دیکھو اس نو کیا جاندہ اطاعت. حضور دا فرمان سنیا, اگے پیچھے سجے کھبے اپنے آپ نو ہلایا, جڑاں نو کھچیا, جڑاں نو کھچ کے تے حضور دی بارگاہ وچ گسیر دویا حاضر ہو گیا. جدوں اس نے ویکھیا عرض کیتی آقا اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ, میں مسلمان ہو گیا تے ہن اے انی اجازت مینوں دیو کہ میں تواڈے سر مبارک تے تواڈے پاؤں مبارک نو بوسہ دیواں. سر مبارک تے پاؤں مبارک نو بوسہ دیواں. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے اجازت دے دیتی. معلوم ہویا کہ اے بوسہ دینا اللہ دے نیک تے مقبول بندیاں دے ہتھاں نو یا پیراں نو بوسہ دینا اے سجدہ نہیں بلکہ اے تعظیم ہے. سجدہ ہور چیز ہے, تعظیم ہور چیز ہے. تے جی اگر اے جھکنا سجدہ ہے تو اپنے ماں باپ دے قدماں نو ذرا جھک کے تے چم کے تا ویکھ پھر پتہ چلے گا کننا جھکنا پیندا. اس طرح جھک کے جا کے بوسہ لے لینا اے سجدہ نہیں بلکہ اے ماں باپ دی تعظیم ہے, پیر و مرشد دی تعظیم ہے. سجدہ تے او ہے نا نک بھی لگے تے متھا بھی لگے تے اس معبود سمجھ کے سر ٹکایا جائے. لیکن کوئی بھی کسی نو معبود نہیں سمجھتا, اللہ دے پیارے سمجھ کے انہاں دا ادب و احترام کرتے ہیں. اچھا پھر حضور علیہ السلام نے فرمایا اس درخت نو ارجعی, جا ہن تو واپس چلا جا, جا ہن واپس چلا جا. فرجعت, درخت اتوں چلیا تے واپس اپنے مقام تے آگے کھڑا ہو گیا. لو جی اس نو کہندے نے اطاعت. جانور کی, انسان کی, جی چرند کی, پرند کی, سورج کی, چاند کی اور نباتات کی, حیوانات کی, جمادات, ساریاں چیزیں ہی حضور دی اطاعت کرتی ہیں. دیکھو امام الانبیاء صلی اللہ علیہ وسلم ایک دفعہ جنگل میں جا رہے ہیں تے حضور دے کنن دے بات پہنچی ادھنو منی یا رسول اللہ, اے اللہ دے رسول میری مدد فرماؤ, اے اللہ دے رسول میری مدد فرماؤ. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے دیکھا نا دور ایک ہرنی کھڑی ہے تے جال وچ پھنسی ہے, اس دے قریب گئے. جدوں قریب گئے تے ہرنی کہن لگی آقا میرے دو چھوٹے چھوٹے بچے نے وہ پیچھے نے اتنے جال وچ پھنس گئیاں تے مینوں آزاد کر دیو, میں اپنے بچیاں نو جا کے دودھ پلاواں. فرمایا پھر واپس آئیں گی؟ کہنے لگی اللہ دے رسول نال وعدہ کر کے کون بے خلافی کر دے, میں ضرور واپس آواں گی. اینی دیر نو او شکاری بھی آ گیا, آپ نے انہوں آزاد کر دیتا, جا بھئی تو دودھ جا کے پلا. وہ کہنے لگا میں بڑی مشکل دے نال کوشش کیتی, سارا دن اس طرح گزر گیا, ایک شکار پھسیا تے وہ بھی تساں آزاد کر دیتا, چھڑ دیتا. فرمایا فکر نہ کر, انہیں بچیاں دودھ پلا کے واپس آ جائے گی. کہنے لگا نکلیا شکار بھی کدے واپس آیا؟
اور نکلیا شکار بھی کدے واپس آیا؟ آپ نے فرمایا نہیں نہیں، وہ اللہ دے رسول نال وعدہ کر کے گئی ہے۔ یہو جی گلاں ہو رہی سن تے ویکھیا ہرنی اپنے بچیاں نو لے کے دوڑی آ رہی، پھر ہرنی دا سر بھی جھک گیا تے شکاری دا سر بھی جھک گیا۔ پھر اس کو اور اس کو بشارت ملی سرکار سے، قید سے آزاد تو اور تو عذاب نار سے، قید سے آزاد تو اور تو عذاب نار سے۔ حضرات محترم، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم بخاری شریف دی حدیث پاک پڑھ رہے ہیں۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم آپ دے نال نے حضور دے صحابہ کیڑے کیڑے؟ حضرت ابو بکر صدیق، حضرت عمر فاروق اعظم، حضرت عثمان غنی ذو النورین رضی اللہ تعالی عنہم آپ دے نال نے چلدے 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 پہاڑ آ گیا جس نو پہاڑ احد آکھیا جاندا ہے۔ احد پہاڑ تے تشریف لے گئے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جدوں اس پہاڑ تے گئے، آپ دے پاؤں مبارک پہاڑ دے سر دا تاج بنے۔ پہاڑ نے اس طرح جنبش کیتی، حرکت کیتی، ہلنا شروع کر دیتا۔ عاشق لوگ کہندے نے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی آمد دی خوشی وچ وجد وچ پہاڑ آ گیا، کیونکہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا اود پہاڑ ساڈے نال محبت کردا ہے، اساں اود پہاڑ دے نال محبت کردے ہاں۔ وہ ساڈے نال محبت کردا ہے تے اساں او دے نال محبت کردے ہاں۔ تے حضور تشریف لے گئے تے خوشی وچ وجد کرن لگ پیا، جویں زلزلہ ہوندا، ہلنا شروع کر دیتا۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا اثبت احد فما علیک الا نبی و صدیق و شہیدان، اے احد ٹھہر جا، تینوں پتہ نہیں تیرے تے نبی ہے، دو شہید نے تے ایک صدیق ہے۔ پاؤں دی ٹھوکر ماری تے فرمایا تینوں پتہ نہیں تیرے تے ایک نبی ہے، ایک صدیق ہے اور دو شہید نے۔ پہاڑ نے حرکت بند کر دیتی، رک گیا۔ پہاڑ بھی حضور دی، پتھر بھی حضور دی اطاعت کرتے ہیں۔ حضرت محترم، معلوم ہویا انسان تو انسان، پتھر بھی حضور دے نال محبت کرتے ہیں تے حضور دی اطاعت کرتے ہیں۔ اور اے بھی معلوم ہویا کہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے حضرت ابو بکر نو صدیق فرمایا۔ جیڑا آپ دی صداقت وچ شک کرے او قرآن پاک دا منکر ہے، حضور دے فرمان دا منکر ہے۔ جیڑا آپ دی صدیقیت وچ فرق کرے، آپ نو صدیق نہ مننے، حضور دے فرمان دا انکار کر رہے۔ اور اے بھی پتہ چلیا کہ ہے تے زندہ سن حضرت عمر فاروق تے حضرت عثمان غنی، شہادت دی خبر پہلے ہی حضور نے دے دیتی۔ معلوم ہے اللہ تعالیٰ نے اپنے محبوب نو اے علم عطا فرمایا ہے، نیکیاں دا بھی حضور نو امت دا پتہ ہے تے امت دے گناہاں دا بھی پتہ ہے، تے انہاں دے مرن دا بھی پتہ ہے تے مرن دے مقام دا بھی پتہ ہے۔ اللہ نے اے علم عطا کیتا ہے، اپنے آپ تے نہیں نہ جان دے، اللہ دی عطا دے نال جان دے نے۔ فرمایا ابو بکر صدیق ہے، عمر فاروق تے عثمان غنی اے شہید نے، اور اپنے وقت وچ شہادت دا مرتبہ پایا۔ حضرت محترم، من یطع الرسول فقد اطاع اللہ، اللہ نے فرمایا رسول دی اطاعت اللہ دی اطاعت ہے، رسول دی اطاعت اللہ دی اطاعت ہے۔ ایک صحابی نے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے، انہوں نے سونے دی انگوٹھی انگلی دے وچ پائی، سرکار تشریف لے ویکھیا سونے دی انگوٹھی پائی ہے، تے آپ نے اس دے ہاتھ وچوں اس طرح لا لئی، لا کے تے انہوں سٹ دیتا۔
فرمایا تواڈے وچوں کوئی یہ پسند کردا ہے کہ اگ دی چنگاری اپنے ہاتھ وچ لے؟ اتنا کہہ کے سٹ کے چلے گئے۔ دوسرے لوگوں نے آخیا بھی انگوٹھی اٹھا لو، اینوں بیچ کے تصرف وچ لے آنا، اینوں بیچ کے پیسے وصول کر لینا۔ فرمایا نہ طرحہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا میں اینوں کدے بھی نہیں اٹھاواں گا جس نو حضور نے پھینک دیتا ہے۔ اینوں کہندے نے اطاعت، اینوں کہندے نے اطاعت۔ حالانکہ تصرف وچ لیا سکدے سی، اٹھا سکدے سی، لیکن آپ نے نہیں اٹھائی۔ کیوں؟ اس واسطے کہ جس نو حضور نے سٹ دیتا ہے میں انہوں کدے نہیں واپس لاواں گا۔ اے ہے اطاعت۔ اس طرح ایک اور جنہ دا نام ہے حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ، انہوں نے ایک پیلے رنگ دا لباس پایا، کپڑے رنگین، تے حضور تشریف لے نا تے ویکھیا تے فرمایا اے کی؟ وہ سمجھ گئے کہ میرا یہ لباس حضور نو پسند نہیں، حضور نو پسند نہیں۔ گھر واپس گئے، گھر جا کے او لا کے دوسرے کپڑے پا کے تے انہاں کپڑے نو جلا کے رکھ دیتا۔ واپس پھر دوبارہ حضور دی بارگاہ وچ حاضر ہوتے، سرکار نے کپڑے بدلے ویکھے تے فرمایا او کپڑیاں دا کی کیتا؟ عرض کیتی آقا میں انہوں نے جلا کے آیا ہوں۔ گویا جیڑی چیز حضور نو پسند نہیں انہوں گھر رکھنا بھی پسند نہیں فرمایا۔ اس نو کہندے نے اطیعوا اللہ و اطیعوا الرسول، اللہ دی اطاعت کرنا تے اللہ دے رسول دی اطاعت کرنا۔ اج کل دیکھو مرداں نے عورتاں دے کپڑے پہنے نے، عورتاں نے مرداں دے کپڑے پہنے نے، حالانکہ حضور الاسلام نے لعنت فرمائی، لعن رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جڑا مرد عورت دا لباس پہنے اور جڑی عورت مرد دا لباس پہنے، حضور نے اس سے لعنت فرمائی۔ اللہ نے کی ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول، اطاعت کرو اللہ دی اور اطاعت کرو اللہ دے رسول دی۔ تو اللہ دا فرمان ہے واقیموا الصلاۃ، قرآن پاک دے وچ ایک مقام تے نہیں، دو مقام تے نہیں، کئی مقامات تے ارشاد فرمایا واقیموا الصلاۃ، نماز قائم کرو۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا قرۃ عینی فی الصلاۃ، نماز میری اکھاں دی ٹھنڈک ہے، نماز میری اکھاں دی ٹھنڈک ہے۔ اللہ نے فرمایا نماز قائم کرو تے حضور فرما رہے ہیں نماز میری اکھاں دی ٹھنڈک ہے، تے پھر کیوں نہ اساں نماز پابندی دے نال 5 وقت مسجد وچ آ کے جماعت ادا کریے۔ لیکن یاد رکھو قیامت والے دن بھی سب تو پہلے یہ نماز دے بارے پوچھا جائے گا۔ مسجدیں مرثیہ خواہ ہیں نمازی نہ رہے، مسجدیں مرثیہ خواہ ہیں نمازی نہ رہے، یعنی وہ صاحب اوصاف حجازی نہ رہے۔ حضرت محترم یہ بندیاں دے نال ہی مسجداں آباد ہوندیاں نے، تے جے اگر پنڈ دا حساب لایا جاوے تو پنڈ دی نسبت تے کچھ بھی نہیں۔ انہاں بندیاں تے نماز صرف فرض نہیں، دوسرے لوگوں تے بھی نماز فرض ہے۔ واقیموا الصلاۃ وآتوا الزکاۃ، نماز قائم کرو تے زکوٰۃ ادا کرو۔ بلکہ ایک مقام تے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا واقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین، نماز قائم کرو تے مشرکاں دے وچ نہ ہوو۔ حضور علیہ السلام نے ارشاد فرمایا لکل شیء علم وعلم الایمان الصلاۃ، ہر شے دی کوئی نہ کوئی علامت ہوندی ہے، ہر شے دی کوئی نہ کوئی علامت ہوندی ہے، اور ایمان دی علامت ہے نماز۔ تو دعا ہے اللہ تعالیٰ مینوں تانوں پابندی دے نال نماز ادا کرن دی توفیق عطا فرمائے۔ آمین ثم آمین، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔